اے لوگو حسین اپنے ویران دے خیمے دے اندر آئے نے اللہ دے قرآن دی آواز ہے اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے حضرت عباس دا خیمہ ویکھیا اپنے پتر دے خیمے دے اندر آئے نے جنہ دنا مولا علی اکبر ہم شکل مصطفیٰ نے کتنے کون ہیں جی مولا علی دا پتر امام علی مقام اپنے بیٹے دے خیمے دے اندر آئے نا علی اکبر حضرت مولا علی اکبر ہم شکل مصطفیٰ نے میرے کریم آقا دی شکل والے نے 18 سال دے نوجوان نے اتنا خوبصورت چہرہ ہے میں اگر محبت دا اظہار نے کیوں نہ کراں اے لوگو لکھ دنیا تے سونے حسن پر میرے آقا نال نرل دے کون فیا کون تا او کل دی گلے محبوب دے پیار ازل دے او یوسف نبی وچ مصر وکانا تے جتھے زور شک تے چل دے اے سب صدقہ محبوب میرے دا یارو کوہ تور تے ڈیوے بل دا محرم رات دیاں تنہائیاں نے آپ نے فرمایا اے میرے پتر علی اکبر اٹھ ذرا میدان دا جائزہ لے کیا حسین پاک دا 18 سال دا پتر باہر نکلے آئے میدان کربلا دا جائزہ لین لگائے حضرت دات علی حجویری نے اپنی کتاب کشف المعجوب دے اندر نقل فرمایا ہے آپ آئے نے دیکھی آئے ایک برقع پوش خاتون نے او کربلا دی سرزمین تو کنکریاں پئی چن دیے او لوگوں کربلا دی سرزمین تے بوکھر پئی دین دیے مولا علی اکبر پکارے اے ماں یہ کون ہے ذرا تعارف کرا کون ہے ذرا دستے صحیح آواز نہیں ہے آواز آپ واپس آئے اپنے ابا جان حضرت مولا کائنات دے پتر حضرت امام علی مقام دی بارگاہ دے اندر عرض کیتا ہے اے میرے ابا جان ایک عورت ہے جڑا برقع پوش خاتون نے میدان کربلا نو صاف پئی کر دیے کنکریاں پئی چن دیے پوچھئے کون ہے آواز نہیں آئی حضرت امام علی مقام نے فرمایا اے میرے پتر او کوئی عام عورت نہیں میری اماں جان جناب فاطمہ الزہرا ہے عام عورت نہیں کون ہے جناب فاطمہ الزہرا ایتھے میرے پتر شہید ہوں گے ایتھا میرے بیٹا شہید ہوگے گا ایتھے میرے نواسے شہید ہوں گے احباب ذی وقار حضرت امام علی مقام نے فرمایا اے میرے پتر وَتَيَمَّمْ کرتے آخری اذان چسو آج یار صدر نو آکھیے اذان دے آکھی جی مولویاں دا کام ہونا نہ کو اذان دے تھاندار نو آکھو یہ اسلامی سلطنت ہے تھاندار نو آکھو تو اذان دے تھانے دے اندر تو جے سربراہ ہے جماعت کرا نہیں یہ مولویاں دا کام ہے میں تھانے بیٹھا اب آب ذی وقار اسلامی سلطنت ہوئے تے صدر امام ہوندا وزیر اعظم امام ہوندا شہر دا نمبردار امام ہوندا تھانے دا تھاندار امام ہوندا سکول دا ہیڈ پرنسپل ہو اگے کھڑا ہوئے اے اسلامی اے حسین نے کیا ہے میرے پتر اذان سنا مولا علی اکبر کھڑے نے کربلا دی سرزمین دوتے حسن مصطفیٰ دا نور چمک رہے آئے صبح دا ٹائم ہے حسن مصطفیٰ چمک رہے آئے حضرت امام علی مقام دا صاحبزادہ مولا علی اکبر آپ نے کربلا دی سرزمین تے کھڑے ہو کے اذان دیتی ہے پیر سید نصیر ملت پیر سید نصیر الدین نصیر رحمت اللہ تعالی علیہ آپ پکارے کے حسن تے ناز حسن تے ناز دے آشکارا حسن تے ناز تے آشکارا تینو رب دیاں رکھاں
ہوں بولے او موتی رولے او دل کڈ لے گئیاں اکھاں جے تے نصیر نو چھڈیا رل جاسی وانگوں ککھاں مینوں تیں ورگا اور نہ کوئی او تینوں میں ورگے ہن لکھاں